پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کنٹرول لائن دے دوئیں پاسیں اور دنیا پار وچ رہنے والے کشمیری اج یوم شہدائے جموں اس تجدید دے عہد دے نال منا رہے ہیں کہ حق خود ارادیت کی تکمیل تک شہداء دے مشن کو جاری رکھیا جا سی۔ مہاراجا ہری سنگھ دی فوجاں بھارتی فوج اور ہندوتوا گنڈیاں سن جموں دے مختلف علاقیاں وچ لکھاں کشمیریاں دا اس وقت قتل عام کیتا سا جد او نومبر 1947 دے پہلے ہفتے وچ پاکستان دی طرف ہجرت کر رہے آسے۔ 6 نومبر 1947 دا جموں قتل عام جموں کشمیر دی تاریخ دا بدترین دیہڑا سا۔ نومبر 1947 وچ جموں وچ ڈوگرا حکمران بھارتی فوج اور ہندو جنونیاں دے ہاتھوں لکھاں مسلماناں دا قتل عام کیتا گیا۔ جموں قتل عام دوئی عالمی جنگ دے بعد اتنے بڑے پیمانے دے اتے پہلی باضابطہ نسل کشی آسی۔ کشمیری عوام ہر سال جموں دے مسلماناں دی قربانیاں کو یاد کرنے دے واسطے یوم شہدائے جموں مناندے ہیں۔ جموں دے مسلماناں دے بہیمانہ قتل عام دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ آبادی دے تناسب کو بٹانا آسا۔ جموں دے مسلماناں دی طرف تے دتی گئی قربانی مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ آب زر دے نال لکھی جا چکی ہیں۔ جموں دے مسلماناں دے بہیمانہ قتل عام دی یاداں کشمیریاں دے ذہناں وچ اج بھی اسی طرح تازہ ہیں۔ 1947 وچ جموں دے قتل عام ہندوتوا طاقتاں دے مجرمانہ چہرے دی یاد دالدا ہے۔ جموں تے شروع ہونے والا قربانیاں دا اس سلسلہ اج بھی مقبوضہ جموں کشمیر وچ جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 76 سالاں دے 5 لاکھ تے زیادہ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ عالمی برادری کشمیری عوام دے بہیمانہ قتل عام کو روکنے دے واسطے اقدام کرے۔ کشمیری عوام حوصلے اور بہادری دے نال بھارتی بربریت دا مقابلہ جاری رکھے ہیں۔ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ اس تے جنگی جرائم اور انسانیت کے خلاف جرائم دے اتے پوچھا جانا چاہیے۔ کل جماعتی حریت کانفرنس دے رہنماواں اور تنظیماں سو آخیا ہے کہ 1947 وچ جموں دے مسلماناں دی مال کما دیون والی نسل کشی دنیا دا سب دے بڑا سانحہ سا جس وچ لکھاں مسلمان شہید کیتے گئے ہیں۔ انہاں سن آخیا ہے کہ شہداء کو خراج عقیدت پیش کرنے دا سب دے بہترین طریقہ یہ ہے کہ انہاں دے مشن کو پایہ تکمیل تک پہنچایا جائے۔